کیہڑی جلدی لگی بیٹھی اے؟ تھوڑی دیر۔ نہیں، میں آکھیا وی وگ۔ السلام علیکم، کی حال ہے چاچا؟ کی حال ہے؟ ٹھیک ہے۔ چاچا، میں کوئی چھوہراں والاں نوں لگدیاں، توں سر تے ہتھ پھریندا ودا۔ میرا پتر، سنا۔ بالکل ٹھیک، توں اپنے حال سنا۔ توں مینوں ایہہ دس، پڑھائی کیویں جاندی پئی ہے؟ آہا، پڑھائی چاچا انج وچ چناں اچ پانی وگدا ہے۔ اگاں اگاں تردا وینا، ہن اپلائیاں وی ہک دو کیتیاں نو۔ چلو، بڑی گل ہے، بڑی گل، سوہنی پڑھائی کریا ہے۔ تے اس توں اپلائی شپلائی کوئی نوں کرواؤ۔ میرا پتر، میں اس دسنا تے میں تاں کراواں۔ کداں لگ جا نوکری تے کسے تے، اتنے پڑھن دا مڑ فائدہ۔ چلو، ویکھدے آں کی کرنا ہے۔ میں جاندا پیا جمعرات نوں اپنا کرن نوں اپلائی، تے آ جا میرے نال، اتھاں توں وی کر لا۔ سچی؟ نرس اور ڈپلوما چاچا۔ اچھا، اچھا۔ او چھورے کر لاؤ تو ایہدے نال۔ تیرے نال ہے۔ اور کی ہے؟ ہاں، کر لا میرا پتر، ایہو جہا کم جیہڑا ہوندا، ہن جو خرچہ ہوندا پیا تاں اکٹھا ہوندا رہے۔ مڑ کے اب پچھا کی ہٹنا ہے؟ مجھے تو پڑھائی تیری پوری ہو جاوے، اس ویلے چس آ جاسی۔ جی ہاں، جی ہاں چاچا جی۔ نہ، میں تاں پولیس وچ لواونی ہے دھی۔ جیویں میری دھی دا قد کاٹھ ہے نا، تے موٹی ڈٹی، پولیس دے وچ۔ نہیں ابو، میں فوجی بننا ہے۔ چلو، فوجی بن جاویں میرا پتر۔ ایہہ کیہڑی گلاں؟ ایہہ بنیا بترے اگے تھانے دار ہے۔ ہاں۔ جی، واہ واہ۔ کئی فوج بھرتی شروع ہوئی ہوئی ہے اس گھر وچ۔ کٹھے پڑھدے نا میرا پتر۔ اوہدی پر۔ اوتھے کٹھے پڑھدے نے تے ایتھے کی کردے گتی نا؟ میں تاں باہر گیا ہویا ہم تے ایہہ دوویں بیٹھے ہن کو۔ ایہہ سگریٹ پیا پیندا ہے تے سگریٹ پی پی کے تے اپنے منہ والا دھواں تیری دھی دے منہ تے مریندا پیا، تینوں کوئی نہیں سمجھ لگدی پئی۔ آپی، ایہو جی گل کوئی نہیں، ویسے وی دھواں ہور آندا۔ توں تاں چپ کر۔ اپنیاں اکھیں نال ویکھی کھلوتے آں، بھلا تسی سانوں بتلا سکدے ہو؟ او پتر، ایہہ کون ہے؟ ایہہ میں توں تاں دوا جیون اٹھیا کھلوتا ہے۔ ہک منجی تے بہہ کے تے او اکھ مچولیاں پئے کھیڈدے نے تے تینوں نظر ہی کوئی نہیں آندا پیا کہ دو کچ کے تے پیتی ودا ہے۔ او میرا پتر، او کتھے جو سکول وچ پڑھدے تے ہن میں روک سکدا؟ میں تاں آہندا ہم رشتے دار ہے سو تے اونج اوندا لگا ہویا کوئی نو تے اونج حقیقت ہے تیری تے اوندی مٹی اکو جئی ہے۔ بے دھی تے اوندا عاشق او اکھ بٹکی لائی کھلے تے توں اگاں منہ لے کے تے لگا ہویا ہے۔ عاشق عاشق کوئی نہ، اسی تاں کلاس فیلو آں، اسی پڑھدے رہے۔ بکواس اپنی نہ ایسی کوئی۔ تے توں میرے کول پچھیا نا، بلکہ چاچے کول پچھیا ای، اے کون ہے؟ تے میں تینوں دس ہی دیواں، میں ایندی بھتری ہاں، اے میری پتریر ہے۔ دھی ہے میری۔ شریک ہن۔ ہاں، اوندے ول گیو میں ہک دیہاڑ جیون ول۔ اچھا۔ تے منجی تے بیٹھا ہویا ای، فون تے لگا ہویا۔ نال ہی اوندی دھی نال اوندا دوست کچو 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 کردا گتی آ۔ تے او لگا ہویا فون تے، تے اونوں سور ہی کائی نہ پئی اتھے ہوندا کی گتی ہے۔ تینوں وی کوئی نہیں محسوس ہوندا پیا اتھے کی ہوندا پیا۔ ایسی گل کوئی نہیں ہے۔ چاچا، تیرے گل دساں۔ غیرت میرے وچ ہے۔ تیری چاچا غیرت میں لئی ہے، ویکھو، اپنی غیرت دے جیہڑے آئے نعرے لیندا پیا نا، اے لانے ہن بند کر دے، سمجھ آئی نا؟ کٹھے پڑھدے نو، ہن میں کیویں روک سکدا؟ اچھا، کٹھے پڑھدے نو، تے ایندا مطلب اے ہے بھی اے جو کردے رہون، اسی انہاں کولوں پچھیے وی نہ۔ اے کو ساڈا سانگا ہے ایندے نال یا کوئی نہیں ہے؟ سانگا پتریر۔ او میرا بھرا، اس توں علاوہ کوئی نہیں سانگا۔ تے سارا سانگا خون آ۔ اے اس توں علاوہ ساڈے گھر دی ہوون والی نونہہ ہے۔ اوہا گل پیا کرے، ہن میں جو نہ روکاں تے ان کو ریاضی بھل جاوے تے مڑ۔ اچھا، اے استاد ہے؟ او نہیں چاچا، میں کوئی پڑھاون نہیں آیا، میرے ذمے نہ لایا کٹھ کتا۔ ہاں، تے اس گھر گھت لیا، اللہ کیتا، اتھے ہی پارے وی دسی۔ آیا بھی جاونا سے، جمعے نوں میں چھٹی۔ اچھا، کوئی ہور وی لایا ہونا ایسوں؟ نہیں، نہیں۔ کوئی ہور اگے اتھے کیڑا ہے؟ توں میں کیڑا ہے؟ تاں اسی ویکھی کھلوتے آں، پتہ نہیں دوئے کٹھ کیڑے آ۔ لے کے اور آویں آ کٹھ نوں، ساڈا کیڑا؟ کوئی گل نہیں ہے، میں کیوں تینوں کوئی ساڈی عزت دا خیال ہے یا کوئی نہ؟ تے میں کی کر لیا ہے؟ امدے ویکھی، چاچا پیو دا پت۔ او توں ماما لگدا ہے اتھے ساڈے گھراں چ گلاں کرن والا؟ تے تے گندا الزام لایا۔ دفع ہو جا گیا، جتی پا تے سر لے جا اتھوں۔ ایویں کوئی تماشا نہ بن جاوے۔ چھورا لڑدے کیوں؟ جاونا ای ادھر جمعے نوں کتا۔ اللہ دسا، او گل سنی جا۔ شوقین ویکھ، شوقین ویکھ۔ ایندی تاں غیرت ہی مر گئی ہے۔ لازمی۔ اگے کیڑی دیوار آ غیرت ایندے؟ او کتا دے کے کچوں کچوں کردا پیا۔ تے کوئی تینوں تتر دے کے گچو مچو کر جاسی گیا۔ اتھے بیٹھی ہے تے او میرے نال بیٹھا ہے۔ حد والی گل، ایں میری ملنگی دی اکھی۔ آ توں انھا ہویا ہویا ہے، توں بالکل نہ۔ ایں تیری اکھی چ میچ چڑھ گئی ہے ہن۔ ہن شریکاں والی گلاں نہ کرو۔ شریکاں او والیاں۔ شریکاں والیاں نہیں کریندا پیا، اوندے نکے بھرا نال اس دی آکھ ویکھ وی ہوئی ہوئی ہے۔ آکھ ویکھ ہوئی ہوئی ہے تے میں دیونی نہیں۔ آ سانوں نا دے بنا کے دے چھڈو۔ اے کنجر خانہ ساتھوں نوں برداشت ہوندا۔ اپلائیاں شپلائیاں اسی آپے کر لیساں ایندیاں۔ چلو کر لے۔ توں ایہہ وی شکر کر کہ تینوں اسی اجازت دے چھڈی آپ تیری دھی نوں اگاں پڑھاون دی۔ او بھائی، پڑھاونا تاں ہن میں ہے نا، پڑھا کے تے مڑ۔ تے پڑھ گئی ہن۔ نہیں، نہیں۔ ہور تاں چار کتاباں ودھ پڑھ گئی اے۔ دو جیہڑے ہن نا جماعتاں ہور چڑھنی اے۔ اوئے اساں نہیں چڑھاونی ہک جماعت وی اگاں۔ اے جیہڑی کلاس تے لگی کھلوتی اے نا، ہاں۔ اس کنا ہور نہ پوڑیاں تے چڑھ جاونا۔ میری دھی اجی نہیں ہو سکدی۔ سانوں ہن ٹائم بنا کے دے، اسی تیرے کول اسے واسطے ہی آئے سے۔ سمجھ آئی؟ تے اے جیہڑا ہے نا، اے نت دیہاڑی دا رولا، تے اے نت دیہاڑی دا کنجر خانہ، اے اسی مکاونا چاہندے۔ اے 12 ربیع الاول دا مہینہ جیہڑے۔ ہاں۔ اے اندی نا، 12 ربیع الاول توں پہلے پہلے سانوں دینہہ بنا دیونے، نہیں تے اسی جاندے پئے ہاں۔ کن دھر کے سن لا، ایدوں سنی، ایدوں سن۔ ٹھیک ہے۔ جے ہئی رشتہ دیونا تے سانوں کر کے دے چھڈ، نہ دیونا۔ نہیں، نہیں، دیونا۔ تے مڑ ایہو کم اسے شروع۔ مہینے دے اینڈ تے یا اسے مہینے اچ۔ ٹھیک ہے پتر۔ چل پراں، دماغ ہی خراب ہو گیا، ایتھے آونا کی اے؟ کاٹھا کتا کی، کتا تاں لازمی لینا ہے نا۔ ایہہ اوتھے بیٹھی ہوندی، ایتھے بیٹھی، ایویں چغل ملک، گندا ملک، بے غیرتی کھلاری بیٹھے ودے ہوندے۔ ایہہ کوئی گل ہے، او اوتھے بیٹھی، ایتھے بیٹھا۔ ایہہ اکھ مٹکا ہو گیا۔ واہ جی واہ۔ دو دو، کتا چنگا لگ گیا، اللہ دا نام ہے۔ کوئی حالت ہے دیا، کوئی گل کرن دی کوئی واہ ہی کائی نہیں۔ مینوں تاں سمجھ نہیں آندی پئی، بندے ایڈی بے غیرتی کیتی ودے نیں۔ کی بنیا بھائی؟ کوئی سدھی گل دسو چاچے، کی ٹائم ٹیبل کو دسیا اس؟ لین تاں ٹائم ٹیبل ہی گئے آسے اوندے کولوں۔ تے اوندے نال ایہہ گل ہی کرن گئے آسے۔ لیکن اتھے گئے آں نا، تے اتھے ٹائم ٹیبل اسی کسے ہور دا ویکھ لیا۔ اوندا بھائی چنگا ٹائم چلدا پیا۔ میں ویکھ آیا۔ چنگا ٹائم؟ او جانے والا اتھے بہیا ہویا سو۔ تے او دھی اوندی نال بڑا ٹائم پاس کر رہیا۔ او جیہڑی تیری منگیتر the class fellow اے۔ داؤد، رل کے کالج جاندے نیں، یونیورسٹیاں۔ او تاں میں سنیا بھئی تعلیم انہاں دی جناب پوری ہو گئی۔ او ڈپلوما کریندا رہندا آ کہ او سگریٹ چھکدا ہے، سوٹا مار کے اوندے بتھاڑ تے مریندا ہے کا۔ تے چاچا ملنگی۔ اس حد تک بے غیرتی چلدی رہی ہے۔ شوقین ہے نا مڑ، کتیے جیہڑے ہوندے نا، جیہڑے کتیاں دے شوقین ہوندے نیں یا تتراں دے۔ میرا پترو، تینوں میں دسدی ہاں، اسی گئے ہاں، او صاحب سگریٹ لائی بیٹھا، او میڈم لتاندی ول بیٹھی آ تے او سراندی ول بیٹھا تے پیو جیہڑا ہے، او وچلے سن فٹ ہویا بیٹھا، او دلو رام، ساڈا چاچا تے تہاڈا وی چاچا۔ آہ عجیب گل ہے چاچا ملنگی، کیہڑے ہتھاں تے لگ گیا؟ تے تارو صاحب دے منہ تے پھوکا مریندا۔ او تاں اسی اتوں گئے آں تے اسی ویکھ لیا۔ اسی تاں جیہڑی ساڈے کول ہوندی آ، کر آئے آں۔ چاچے دی جو دے کانڈا دو منہ تے تسی چا مارو آ اس نوں۔ اونج وی کہیں نا، دو کچ کے تے پیتی ودے ہوندے نیں کانڈا۔ اے دسو، جوان دھی کول بیٹھی ہووے تے پرایا چھوہر بیٹھا ہووے تے بندہ تاں ہر پاسوں چکنا ہو کے بہندا ہے۔ اونوں کوئی نہ سر لگدی پئی بھئی اے جو پرو دا کتا ہے تے میں ایتھے کول بہایا ہویا ہے۔ تے او آ کے ایتھے کوئی حرکت کر لیسی یا کوئی مینوں ویکھ چاک کے۔ میرے خیال اچ نا بھائی احمد شیر، مینوں جا کے طاہر نال گل کرنی چاہیدی ہے سگمی نالوں۔ بھئی او کیہڑے کماں تے تیرا سوہرا شریف ہی کتیاں دا شوقین ہو۔ مینوں سمجھ لگی۔ تے کوئی پتہ نو۔ وعلیکم السلام۔ کوئی پتہ نو، آ منگتا ٹبر وی آ گئے۔ آ دے لیو کھنڈ دا کپ۔ نہیں، کھنڈ نہیں، پتی چاہیدی آئی۔ ہاں۔ چاہ بناونی آئی۔ بڑھی ہن کم توں آئی ہے تے چاہ بنا کے پیواواں۔ بڑھی نوں کبھاراں دے ہوٹل تے چا گھل، اتھے اوندا اگے کھاتا چلدا رہیا ہے، پرانا چلدا سو کھاتا۔ بڑا باؤ، تیرا تے کام نہیں نا بندا، مینوں گلاں کرنے یار۔ دے وچ تے چینی وی دی بیاہ چا۔ توں انج کرو، او اندر ڈبے پئے نیں چینی والے وی تے پتی والے وی۔ اتھے جا تے اتھوں عزت نال پا لا جیہڑی جیہڑی شے تینوں چاہیدی ہے۔ باجی، جی، تھوڑا جیہا گھیو وی چاہیدا ہے۔ اوئے حال اوئے، اسی کسے رولے چ بیٹھے ہیں؟ اتھے ہی ہر شے پئی ہے۔ جیہڑی جیہڑی شے چاہیدی ہے نا، مٹھے چھکنے آ، ایڈا سارا کپ لئی وندا، گھیو وی منگدا وندا، پتی وی منگدا وندا۔ او کوئی نہیں، اے سنے بھلا کی کرنا ہے؟ او گل کردا پیا ہاں، جیہڑا تیرا سوہرا شریف ہے نا، شوقین ہے، کوئی پتہ نہیں کوئی چنگی کتی یا کتا لے کے تے او اپنے والی دے چھڈے۔ کتے دا ناں لیندا پیا، کاٹھا کتا۔ ہاں۔ اونوں کاٹھا کتا آکھیا ہویا۔ سوراں دے شکار تے، اس تے لاونا ہی سوں۔ تے گھر وچ او سور گھتی کھلوتا۔ تتراں دے شوق دا تاں میں اوہدا سنیا بھئی ہن تتراں دے شوق ہے، نال کتیاں دا اس نواں کڈھ لیا ہے۔ بہرحال نا میرا بھرا، مینوں تاں بہوں بھیڑی تے بہوں شودی گل۔ نہیں، تانوں طاہرو دا رویہ کیہو جیہا؟ چاچا چلو نا، چاچا چلو۔ وقتی تاں مینوں ویکھ کے گئی آ یا ڈارو۔ میں مڑ تھوڑا جیہا بولی ہاں، نہیں آپی ایسی تاں کوئی گل نہیں۔ میں کہیا آپی ویکھی کھلوتی ہے، کیسی گل ہے تے کیسی نہیں۔ میں دسینا، چاچا ہی سدھڑا جیہا تے کوئی چگل وی ہے۔ تے جیہڑی چھوہر ہے نا، اوندی کوئی نہ کوئی دال اچ کالا ہے ہی، میں تینوں دس چھڈاں۔ چلو دال کالی ہے نا، تے میں جا کے دال مدھا وی آمنا، میں جاندا نا، میں کریندا سگمی نال پرایا چھوہر جو بیٹھا ہووے کول تے او سگریٹ دا دھوں منہ تے مارے تے اوندے غیرت ہوندی تاں او اوندے منہ تے چاٹ مارے آوے۔ تیری جرات کیویں پئی ہے مینوں دھوں منہ تے مریندا پیا؟ تسی دوویں گلاں کرو تے میں گیوم تے آیوم۔ میں گل پچھی آواں صرف۔ گل صرف پچھی آونی سو۔ صرف پچھ کے آ جانی ہے۔ اے او ساڈے چاچے نال وی اگاں دا ہے۔ توبہ یا اللہ توبہ۔ میں تاں جاواں موٹر تے، بہوں گرمی ہے۔ ویلا ایویں فضول ہے، دوپہری توں مینوں بھجا کے لے گیا۔ ہور رفع جیا اوندے نال تے پکی کر آ۔ نہ ہے۔ تے ہور کی کروں ہاں؟ توں وی آونا ہے تے آ جا۔ نہیں جانا ہے۔ میں تاں جا کے ٹبیاں ماروں ہاں موٹر وچ، کپڑیاں سمیت۔ طاہرو، کدے گیا ہے چاچا؟ کیوں، خیر؟ میں اوہدے نال گل کرن آیا۔ کیہڑی گل، مینوں دس چا۔ اے مینوں دس او بھئی اس گھر دے وچ کی بے غیرتی چلدی پئی ہے؟ کی مطلب ہے تیرا؟ داؤد نال تیرا کی رشتہ ہے؟ داؤد نال میرا تو کوئی رشتہ نہیں ہے۔ ٹھیک ہے، تیرا تو کوئی رشتہ وی نہیں ہے۔ تے جیہڑی اگے میں خبر سنی ہے، بھائی احمد شیر ہوری جیہڑے اپنی اکھیں نال ویکھ کے گئے، انہوں اتھے بہہ کے سوٹے مریندا ہے، تیرے منہ تے پھوکے مریندا ہے۔ میری ایسی کوئی گل نہیں اوندے نال۔ ٹھیک ہو گیا، ایسی کوئی گل وی نہیں۔ مڑ اے بھیناں بھرا اس طرح کریندے ہوندے؟ تے یار، اسی اکے سکول وچ پڑھیا، اکے کالج وچ اسی پڑھے آں۔ تے اسی گل کر لینے آں بہہ کے، تے کی غلط ہو جاندا ہے بندہ؟ مینوں طاہرہ اے دس، او کیہڑا سکول ہے جتھے استاد اے ٹریننگ دیندے نے بھئی ایں سوٹا مارو تے ایں پھوکا مارو، اگلے دے منہ تے دھوں سٹو؟ او اتھے سگریٹ پیندا بیٹھا ہی، تے میرے ول دھوں آ گیا تے کی ہو گیا؟ اس جان کے کوئی نہیں کیتا۔ چلو ٹھیک ہے، من لینے آں، لیکن اے مینوں دسو بھئی اک منجے تے تسی بیٹھے ہوئے ہو ہتھ چ ہتھ پا کے، اے مڑ کے اس چیز نوں توں کی آکھسیں گی؟ ہتھ چ ہتھ پا کے؟ او جو بھرجائی ہوراں ویکھیا، مینوں تاں دسیا ہی نے۔ اللہ توبہ، میرے اللہ توبہ، کیڈا جھوٹ ہونا، ہتھ چ ہتھ پا کے۔ توں مینوں اے دس، چاچا کدے؟ میں چاچے نال گل کرنا، تیرے نال گل کرونی فضول ہے، توں تاں مننا کوئی نہیں، تیرا تاں کلاس فیلو ہویا۔ ایویں بس الزام لائی جاندے ہو میرے اُتے تے۔ کی گل ہے چھورے کی؟ چاچا، تاں اتھے مینوں امید کوئی نہ بھئی توں ایہو جی تربیت کریسیں گیا اولاد دی۔ کی میتھوں امید تینوں کائی نہیں بھائی؟ او ساڈے خاندان دے وچ اگر اے پہلی چھوہر پڑھی پئی آ تے توں اتنا سر تے چڑھا چھڈیا بھئی او پچھوں او آمدا اے، او راشک والاں والا، تے توں بالکل اینوں توں کھلی اجازت دتی ہوئی۔ او کھلی کے رل کے پڑھدے رہندے نے۔ جیہڑی جماعت تے چڑھدی، او جماعت تے او چڑھدا، تے ہن میں کیویں انہاں نوں جواب چا دیواں؟ او چاچا، چڑھدا تے اودائیں جماعت تے چڑھے تے گھر آ کے ساڈے سر تے تاں نہ چڑھے۔ چھورے، میرا خیال ہے انہاں نوں میں جواب دیونا پوسی۔ اس گلوں چاچا جواب دے چھڈے تاں او بہتر ہی ہے۔ لیکن اے بے غیرتی کائے نوں ساتھوں برداشت ہوندی۔ کٹھے پڑھدے نیں، ایہو جی گلاں نہیں کریں۔ جواب نہیں، لیکن ایسا کوئی گل وی نہیں ہے جیہڑی توں گل کردا پیا نا۔ تیرا میں اک گل کرن آیا، تیرا کلاس فیلو ہے، ٹھیک ہے، میں اس گل نوں مندا، لیکن او گھر توں باہر ہے، اتھے گھر دے وچ میں نہ نظر آوے۔ نہیں، اتھے گھر جے میرے نال چاچا رشتہ رکھنا۔ یار، اوہدی میرے نال سنگت ہے۔ تے تیرے نال سنگت ہے تے گھروں باہر لے جا چاچا اونوں، اتھوں باہر کدائیں واہیاں شاہیاں چ اونوں ٹکر لا۔ او نہیں میرا پتر، میں جس نام اچھا، ایسی کوئی گل نہیں تے آ جاؤ، بہو، پانی شانی پی لو۔ میں بہہ وی لیا، میں پانی وی پی لیا، میں صرف ایہو دو حرفی گل مکاون آیا ہاں چاچا ملنگی۔ اک تاں بھائی ہوراں نوں تساں ہٹ کے اے وی نہیں آکھیا بھئی بہو گل کرنے آئے، او گھبری کے نکل گئے۔ او یار، راتی میں کرنا ہے فون انہاں نوں، تاریخ تروخ رکھنی، راتی کرنا۔ راتی کر کے تے میں دس چھوڑساں۔ ٹھیک ہو گیا جی۔ او چھورے، میری تاں سنی جا۔ ٹھیک ہے چاچا، میں وی چلدا۔ طاہرہ، اوئے اورے آویں نا۔ اوئے اورے تاں آ۔ اورے آ، اورے آ، میری گل سن۔ ایویں بس دماغ ہی خراب کر چھڈے نے۔ پتر، لڑی نہ کر، ہک تاں گھر وچ گھیو کوئی نہیں، گیس ہی مکا پیا۔ تے میں ایدوں پیسے منگن گیا، میں دتے کسے نے۔ تے میرا پتر مڑ او کدوں نہ کدوں کر سہی، لازمی کر۔ میں کراں؟ کدوں کراں؟ پتر، کدوں نہ کدوں تاں کر ہی سہی۔ بندہ، میں وی تاں بیلیاں ساتھیاں توں منگ ہی لینا نا۔ ہاں؟ میں مڑ نا داؤد نال گل کردی ہاں۔ ہاں، ہاں، پیو نوں شاباش ہے۔ میری دھی، ہن اے گل کر تے سبزی مڑ میں لے آؤساں۔ ہاں؟ چل ٹھیک ہے، میں اونوں کال کردی ہاں۔ اے لازمی کال کر لا۔ کر لا، کر لا، کر لا کال۔ ہیلو۔ او داؤد پتر، کی حال؟ آیا چاچا، کی حال چال ہے؟ ٹھیک ہے۔ بڑا مڑ کوئی ولدی نہ دتی آئی۔ پر این تاں نہیں کریندا بھئی، چلو چاچے نوں ولدی تاں کوئی دیویں۔ او چاچا، ولدا دیوݨ دا ہوواں موں تے تینوں ولدا دیواں موں۔ کی ہویا؟ او میرے جاون توں پہلے او کنجراں میاں والی دے چھڈیا کتا۔ ہاں۔ کاٹھا کتا بڑا آیا۔ اچھا۔ فوٹو تینوں وکھایا نا۔ ہاں، ہاں۔ لیکن او ناگاں دے چھڈیا۔ اوئے دی بیڑی بوڑ تے ہک شوق ہور ہے میرا پتر، او کیویں میری پوری ہو جائے۔ ہور شادی شودی تاں نہ کرو ایسا؟ نہیں، نہیں، تتر، تتر کالا ہووے تے بڑا پیارا ہووے۔ گل ہی مک گئی۔ جیہڑی شے بازار وکاوے، اس کن دل کیوں ترساوے؟ ہاں۔ او شے تاں مل وی لے لیساں، جیہو جیہا آکھیں اوہو جیہا لے لیساں۔ کیہڑا رولا؟ نندا چنگا ہووے۔ خیر تاں ہے۔ کڑکاراں دا۔ پیور سندھی ہوسی۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے یا ٹھٹے والی جوہ دا ہوسی۔ بس ٹھیک۔ ہک ہور مینوں دسو۔ ہاں۔ چھوہرا مینوں ذلیل کیتی ودن چھوہر۔ جدوں میں دھی دتی ہوئی ہے نا۔ اچھا، پڑھائی تاں کتنی اک رہ گئی ہے میری دھی دی تے تیری؟ پڑھائی تاں حالی بڑی پئی ہے، بڑی پڑھائی پئی، حالی تک تاں اساں صرف ایف اے کمپلیٹ کیتا ہے۔ کیویں نہ ترلے مرلے نال نا، ہاں۔ اس توں میٹرک کرا لیندو نا، تے میں راضی ہو جاواں۔ او چاچا، بھولا بندہ ہے توں، میٹرک ایف اے نالوں گھٹ ہوندا ہے۔ اے، ہن گھٹ کر چھوڑی ہے نی۔ ہن گھٹ کر چھوڑی ہے نی۔ ساڈے زمانے چ تاں جیہڑا بندہ اے کر لیندا ہے، کمال ہو جاندی ہے۔ او بندے اونوں سلام کریندے جی، "سلام علیکم، توں میٹرک کیتی ہوئی ہے۔" ہن ویکھو، آئے حالات تے نے۔ ساڈے زمانے جیہڑا میٹرک کیتی ودا ہووے، اونوں کوئی لعنت وی چج دی نہیں گھتیندا۔ اوئے میرا پتر، انگریزاں ہٹ کے بیڑی بوڑ اوئے دتی۔ میرا چاچا، میری گل سن، اس دور چ ایف اے میٹرک توں ڈھیر آ، پر بندے ایف اے کر نہ ہن سکدے، بھولے بندے ہن، کنہاں کول اتنے پیسے نہ ہن ہوندے۔ میٹرک بڑی تعلیم آ۔ اج تاں ایف اے والے نوں کوئی نہیں پچھدا، جیویں ہن تیرا تے میں کیتی اوئے، ودا۔ بلا کے ہی ہوندی ہے، اج ایف اے جی ہوندی، بلا کے ہی۔ 12۔ میٹرک آہدن 10 نوں۔ ہن 10 ڈھیر ہوندے نے، جٹ بندہ انگلی تے لیکھا کر لا یا 12۔ نہیں، نہیں، اے 12 کجھ نہیں، میٹرک ڈاڈھی آ۔ جیہڑی میٹرک تے وچ ریاض آئی۔ او ریاض نہ چاچا۔ ہاں۔ ریاضی۔ میرا بیلی ہے کائی نورو۔ ہاں۔ اس ریاض کیتا ہی، پر کیا بات ہے۔ گلوکار آ؟ او ایہو۔ اوئے ریاضی ہوندی ہے، تے میری گل سن چاچا۔ ہاں۔ تے ایہدا مطلب ہے توں ہن چھوہر پرناؤں ہے، توں پڑھن تے دیویں آ۔ نہیں، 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 او ہن کم اگاں تائیں ٹپ گیا۔ او نہیں شریکا پہ کریندے۔ تے میں تینوں گل دساؤں، ہاں۔ توں چھوہر دی پڑھائی پوری کر، انہاں نوں جواب دے چا۔ نہ، جواب ہن میں تینوں میرا پتر وی، تے توں آیا گیا کر کھاں۔ میں تاں تیرے مگر اگلے دن وی بے عزتی وی کرا بیٹھا، میں تے چیک وی اس میں چھڈیا گھر تیرا، تے اس توں پچھے میں اس وجہ توں لگیا ہی نہیں، موڑ نہ آیا گیا۔ میری دھی تینوں فون کوئی نہیں کیتا؟ کیتا سو تے سودا اپڑ وی گئے ہوئے گھر۔ کی کی شے؟ گھیو دے 4 کلو گھلے موں۔ شاباش۔ میرے کول آپ کول ایڈے پیسے کوئی نہ نہیں۔ ٹھیک ہے۔ کلو کلو چوئی دالاں لے کے گھلیاں۔ شاباش پیو نوں، شاباش۔ تے باقی مرچ لون جیہڑا ہوندے، جیہڑا جیہڑا او اتھے اوہدی گل کرائی آئی میں دکان والے نال، جیہڑا جیہڑا ہوندا سیندی رہی، او سارا گھل چھڈیا۔ اچھا پتر، تے پھٹے تے کش نہ ویکھی۔ سدھی گل کر کھن بھئی، گوشت وی گھلے آ چا۔ پتر، مہینے سارے دا دل بڑا آندا رہندا ہے گوشت واسطے۔ چاچے وریام قصائی دا پھٹا ویکھیا ہوئے؟ ویکھیا ہویا۔ اتھوں جا کے کلو کٹے تے گوشت دا لے لویں تے ہن میرا ناں لویں یا میری گل فون تے کرا۔ توں کدی او نہ آکھیں پٹھ دا گوشت ہووے نا، پٹھ دا۔ جے پٹھ پئی ہووے، توں اسے دا دے چھڈے سی۔ چس بن جاوے، تینوں میں پیا نہ کیوں نہ۔ پتہ نہیں چھوہر گھر واپس۔ آکھیا ہی کہاڑی گواڈی لے کے گئے، انہاں جارے جے وڈھنے آنو۔ اے تاں جارے وڈھی جاسن، جیہڑے جارے توں وڈھن گیا ہویا ہیں، انہاں دا سنا۔ مینوں اے دسو، ایڈی گل نہ جیڈی تساں آ کے میرے کول لمی فلم چ وگائی ہے۔ فلم چ وگائی ہے؟ کی بکواس کردا پیا؟ صحیح گل پہ کرنا، او پیا آہندی ہے میرا کلاس فیلو ہے، ٹھیک ہے، لیکن او تے بس آیا تے او کوئی سگریٹ نہیں، کوئی ایسی کوئی گل نہیں۔ توں مینوں اے دس، اسی دوویں کوڑے ہو گئے تے او ہک سچی ہو گئی۔ جنہاں اکھیں نال ویکھیا ہے، انہاں نوں توں پچھاں پیا کردا۔ نالے چلو مینوں چھڈ دے، سائیڈ تے کر دے۔ تیرا بھرا جیہڑا ہے، اس تینوں جھوٹ بولنا؟ نہیں، اس تک کوئی نہ، خیر نہ۔ میں تینوں جھوٹ بولنا؟ نہیں، نہیں۔ تیری ادے رس کے کوئی نہیں گئی ہوئی، تیری ادے آکھ ویکھ ہوئی ہوئی ہے۔ او گل تہاڈی ٹھیک ہے، لیکن او، تے اسی انہاں نوں ایتھوں تیکر وی آکھیا ہے بھئی جیہڑا ہے نا، اے ساڈے گھر دی نونہہ ہے ہوون والی، تے اسی اے بغیرتی نہیں برداشت کر سکدے۔ تیرے سامنے پتہ نہیں کیوں مکر گئے۔ بھرجائی، میں جا کے ساری گل کیتی ہے۔ او پیا آہندی ہے بھئی اج توں بعد او چھوہر دے نہ لگسی گیا، نالے اوہدی ابو نال جنے یاری ہے، اتوں رب توں آ گیا چاچا۔ ابو نال نہیں یاری، اوندی دھی نال یاری ہے۔ ابو نال یاری ہوندی تے ابو باہر نہ رکھدا اونوں۔ چلو۔ مڑ توں مینوں اے دسو، سمجھدار ہے، پڑھیا لکھیا ہے، تھوڑا جیہا دھیان مارے نا۔ میں جو بیٹھی ہوواں اتھے منجی تے، تے میرے کول آ کے کوئی غیر محرم بہہ جاوے، میں بیٹھیا رہنا؟ نہیں، اٹھ کے کھلو جاونا، تیری گل ہے۔ منجی او چھڈ دیونی ہے، کیونکہ غیر محرم تاں غیر محرم ہی ہوندا ہے۔ تے مڑ اسی تینوں کوڑے پئے لگدے آں تے ٹھیک ہے میرا پت۔ نہیں، ہوسی بھرجائی، کجھ ہوسی گیا، کجھ۔ کجھ نہیں، اسی اپنی اکھیں نال بہوں کجھ ویکھ کے آئے آں۔ کجھ ہوندا تے چلو کوئی گل۔ بسم اللہ۔ پے گیا ہونا کوئی کم، اتاں ایتھے بہہ جا۔ ماسی، دراصل نا ساڈا آٹا مکا پیا تے دو اک روٹیاں دا آٹا دیو چا یا دو اک روٹیاں پکائی نے تے او دیو چا۔ مینوں شک کدی کدی پوندا ہے بھئی توں نا اونج آیا، لیکن کم توں بنا توں میرے گھر کدی نہ آیا چھوہرا۔ ماسی، پتہ تاں اینے غریب جیہے بندے آں، امی نوں کدی کم لبھیا، کدی کوئی نہ لبھیا۔ میری گل سنو، اسی وی تہاڈا تاں ہی احساس کردے آں میرا پترو۔ بالکل جی۔ بھئی توں چلو یتیم وی ہے، نالے تیری ماں اکو اک ہے بیچاری کرن آلی، اوندی دیہاڑی لگی، کدی نہ لگی۔ بالکل۔ تے اس واسطے اسی احساس کردے آں تے ساڈی جان وی قربان ہے۔ تے باقی کم توں بنا وی کدی آ گیا کرو۔ کم توں بنا ہن میں آساں، لیکن آٹا ہن دیو جی۔ جا اندروں پا لا آٹا۔ مہربانی جی۔ میں تاں کدی تینوں ایہہ وی نہیں آکھیا بھئی آ فلانی چیز توں لین آیا، میں تینوں پا کے دیندی آں۔ مہربانی تہاڈی جی، جیہڑا تسی ساڈے نال اتنا تعاون کریندے ہو جی۔ اس پن نے مڈھوں لاہ کھادا۔ تے گل پیا کریندا ہم بھرجائی بھئی، او پئے آہندے ہن بھئی اسی فون کرساں گے تے مڑ توں گھلیں بھرا تے بھرجائی نوں تے اسی ڈیٹ فائنل کرینے آں۔ فون او کرن تے بھاویں دو جانی نہ کرن، اس چیز نال سانوں کوئی نہیں۔ اسی اتھے آکھ کے آئے آں انہاں نوں بھئی سانوں نہ ہن دے کوئی رکھ کے دیو، اسی ایہہ بے غیرتی ہور کوئی نہیں برداشت کرنی۔ تے میرا پتر توں من یا دو جانی نہ من یا او وی نہ مننے، سانوں اس چیز نال کوئی فرق نہیں۔ اسی ایویں کوئی نہیں چٹے کیتے، عمر دے لحاظ نال چٹے کیتے۔ اللہ، اک واری پرنی کے تے ساڈے گھر وچ آ گئی نا، تے اونوں ساڈے گھر دا، ساڈے خاندان دا سارا نوں پتہ لگ گیا نا۔ ہالے آہندا پیا اوندا پیو، دو کلاساں ہور میں پڑھاونیاں نوں۔ او پتہ نہیں دو کلاساں کیہڑیاں ہن۔ کوئی نہیں پڑھاونیاں، اساں کوئی نہیں نوکریاں کراونیاں۔ تے باقی بھائی کدے گیا ہے، اوہدے نال تسی آپ گل کر لوے۔ او کدے پتہ نہیں باہر نکلے ہون۔ نالے توں مینوں ایہہ دس، میں جو پڑھی لکھی آں، میں چوکھی ایتھے نوکریاں کریندی پئی آں؟ نہیں، اساں کیہڑیاں نوکریاں کراونیاں ہن، تے گھر دے وچ ہی اساں رکھنا۔ تے باقی چاچا یا فون کرے نا، تے اس ویلے وگ جاوے مینا تی نے۔ میرا پتر، اسی کوئی نہیں روکی کھلوتے، تے اسی کیوں روکنا؟ لیکن جو اسی آ کے کیتی ہے گل، او تیری بہتری واسطے اور تیرے کناں وچ پائی ہے بھئی اتھے ایہہ ڈرامہ چلدا پیا۔ چلو ہن میں اوہدے کناں تے گل سٹ آیا بھئی مینوں وی اس گل دا پتہ لگا بھئی کون چھوہر آیا تے کون نہیں گھر دے وچ آیا۔ اللہ، توں پریشان نہ ہو، جس ٹائم اوندا فون آیا چاچے دا، اونوں اسی آپے دس پچھ لیساں۔ چلو ٹھیک ہے۔ ہاں، کملا نہ ہووے تاں معلوم ہوندا ہے اسی پاگل آسے جیہڑے سارا کجھ اکھیں نال ویکھ کے آئے آں۔ جلدی وی، اودوں پسینہ ویکھ آیا توں ہے نا، جیہڑا تیرے اندر چور ہے نا، اس کدی تینوں پھداونا۔ کیہڑا چور؟ میرے اندر کوئی چور نہیں۔ گھر توں باہر تینوں اس توں سدیا ہے بھئی تیرے پیو نوں شک نہ ہو جاوے۔ تے تیرا پیو پیا آہدا بھئی میں اپنی دھی دی شادی کروں۔ ہاں نا، سن تے لئی تے پچھن دا فائدہ۔ پچھن دا نہیں، تینوں دسدا پیاں بھئی ویلا ونجا کے مڑ جیہڑا اے روسے۔ ہن کی کرنا ہے؟ توں راضی ہے شادی تے؟ نہیں، میں کوئی نہیں راضی، میں تے تیرے نال راضی ہاں، مینوں نہیں پتہ، جو مرضی کر۔ پیو تیرے نوں میں آکھیا بھئی انہاں نوں جواب دے چا تے تیرے نوں توں پڑھن دے اگاں، پڑھن والی۔ تے او پیا آہدا جو نہیں، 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 پڑھائی ہووے تے بھاویں مڈھوں نہ ہووے، میں بھرا نوں زبان دتی آ، تے او میتھوں آہدے پئین دیہاڑا تے میں جیہڑا اے اپنا۔ مڑ ہن کی کرنا، میں تیرے بغیر نہیں رہ سکدی، مینوں کوئی نہیں پتہ۔ طریقہ اک میرے کول ہے۔ کی؟ میں تیرے پیو نوں آکھیا نا، بھئی جمعرات نوں میں اپلائی کرن جاونا۔ اوندا کی مطلب؟ اپلائی کرن مطلب میں جاونا۔ ہاں، تے میں آکھیا بھئی توں تیرا نہیں میرے نال گھل چھڈیں۔ توں اپنا بیگ بوگ پیک کر لویں۔ اتھوں سدھی اپلائی اگاں۔ اچھا، ویسے بڑا چلاک ہے توں۔ ظاہری گل ہے، کجھ دے اس، بلکہ مینوں پتہ ہے چاچے کیہڑا رونا دھونا گھتنا، اونوں اگے کیہڑی ساڈی بھل ہے۔ ٹھیک ہے۔ اگر کسے، کوئی مگر وگ گیا، کسے نوں پتہ لگ گیا تاں مڑ؟ تے توں کسے ایرے گیرے نال پئی جانی ہے، بھئی تینوں میں اتھے راہ چھڈ دیونا؟ جیہڑا وی دے آیا نا، میری لاش توں ٹپ کے اسی۔ بڑی گیا۔ چل ٹھیک ہے، مڑ۔ مڑ تیاری رکھیں اس گل دی۔ میں تینوں کال کرساں جس ٹائم نکلن لگی ہاں۔ میں تینوں آ کے چڑھا لیساں، توں تیاری رکھیں، پیو تیرے نے تاں ایہو ہی ہونا، اپلائی کرن جاندے پئے۔ تے میں تینوں کال کرنی ہے تے توں آونا ہے نا۔ ہاں، ٹھیک ہے۔ چل ٹھیک ہے۔ ایہی جا۔ نہیں، نہیں، ایک دو۔ ویکھیں۔ ایہہ تاں تیرو وی جاندی پئی تے آ۔ انہاں دا بندوبست کرنا پوسی۔ ایہہ جیہڑا میں گھر جا کے رو کے آیا نا، ایہدا مطلب ہے انہاں تے کوئی اثر نہیں ہویا۔ اللہ۔ بھرجائی وی سچی آہی تے احمد شیر وی سچا ہا۔ پریشان آں، السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ آندا تے میں تہاں ول ای پیا، چلو شکر ہے تسی راہ تے مل گئے بھائی، کم آہی تہاڈے نال۔ نوکیا۔ ہاں جی۔ کم تینوں نت ساڈے نال پمدے رہندے ہن۔ بالکل جی۔ کریندے وی ہن، ہن والا وی تیرا کم ہو جاسی۔ بھلا ہووے تہاڈا۔ پر ہک کم اج میرا توں کرنا۔ خیر دا ہووے کم۔ او جاندا پیا داؤد۔ جی، آ ہے وڈے والاں والا۔ وڈے والاں والا۔ ویکھ لے۔ ویہندا پیا۔ چچ کے میرے گھر دا پتہ ای ملنگی کا؟ جی ہاں، جی ہاں، پتہ ہے۔ پتریر میری اگاں۔ ہاں جی، ہاں جی، پتہ ہے، جیہڑی پڑھدی رہندی ہے۔ مینوں پتہ ہے اوندا وی۔ نوکیا، کم جیہڑا نا توں کرنا، لیکن رکھنا توں ہے، تیرے تے میرے درمیان ہے اس گل نوں۔ کم۔ توں نظر رکھنی ہے۔ انہاں دوواں تے؟ انہاں دوواں تے نظر رکھنی ہے۔ ہلا۔ نظر توں انج رکھنی ہے بھئی توں مینوں ایہہ دسنا ہے بھئی ایہہ والاں والا انہاں دے گھر جاندا آمدا یا کوئی نہ، یا میری پتریر باہر نکل کے ایہدے متھے تے نہیں لگدی۔ چلو ٹھیک ہے بھائی، ایہہ کم ہو جاسی، ہور کوئی حکم میرے لئی؟ بس ہور کوئی کم نہیں۔ تے توں مینوں ہک ہک پل دی رپورٹ دیونی نوکیا۔ ٹھیک ہو گیا بھائی، ایہہ کیہڑا کماں وچ کم ہے؟ تے میں تہاڈے کم کر دیساں، ہور کوئی نہیں بھائی۔ ہور کوئی کم؟ بس ایہو۔ جے کوئی ہور وی ہے تے دسو چا بھائی، کوئی مسئلہ نہیں۔ ہن پتہ لگ سی گیا۔